ہن تہانوں نظر آ رہی ہونی میں تیار ہو گئی ہاں تے ہن اسیں جا رہے جی۔ جیہڑی نا چھوٹے جیہے مہمان نوں مل کے اوہناں دا بڑی خوشی ہوئی ہے تے اس توں پیزا ہی بن گیا، ہے نا؟ ہاں جی۔ ویکھ میتھوں جتنا زور لانا ہے لا۔ مینوں تسیں نہیں کہندے سی کہ عمران پت، آہ سبق پڑھ لا، تینوں 5 روپے دیاں گے اک چٹکی وچ۔ اوہ چٹکی ہوندی ہی نہیں آ تینوں۔ اگے تاں ہوندی آئی نا۔ اگے وی کوئی نہیں ہوندی، پتہ نہیں کی وجہ ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسیں وی ٹھیک آں۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ تے ماشاءاللہ جی فجر the time, اذاناں ہو گئیاں تے ہن نا وضو کردے آں، نماز پڑھدے آں۔ تے تہانوں پتہ کہ صبح صبح جدوں اٹھو نا تے سردیاں چ پانی جیہڑا یک ٹھنڈا ہوندا، موٹر چلا کے تازہ پانی کردے آں۔ السلام علیکم امی جی۔ چابی کتھے رکھی راتیں تالے دی؟ تالے دی چابی کتھے رکھی؟ ایتھے کہ نہیں، ویکھ، میں کوئی جندرا ماریا۔ آ پئی ہے۔ دس کنڈی لا لا یا میں باہروں لائی جاواں؟ چل میں باہروں لائی جانا۔ وعلیکم السلام۔ پڑھ لی نماز قرآن؟ قرآن پاک میرے کول تھی نہیں، اچی جگہ تے پئی۔ تے اگے کداں لاندے سی؟ اگے تھوڑا جیہا اورانہہ ہوندی سی، چنجھ جیہی اوہ کپڑے دی، تے میں اندر کر کے تے ہتھ پھڑ لیندی سی۔ اچھا، میرا انتظار کر رہے سی، مسجد نماز پڑھ کے آئے گا تے وضو کر کے بیٹھی ہاں، انتظار کر رہی ہاں تہاڈا، تے وی قرآن پاک مینوں چک کے دین گے تے امی، پاپا سدا۔ پاپا کہندا اٹھ، ماں نوں کہہ اتاں اٹھے۔ پاپا کیہڑا؟ کیہڑا پاپا؟ ساڈا کیہڑا پاپا؟ اوہ سدا تینوں اٹھ، کہندا ماں نوں اٹھ، سویرے سویرے اگ بال لی کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اج کوئی حال نہیں مقدس، تیرے کول قرآن پاک جو نہیں لتھا۔ بسم اللہ الرحمن۔ آ پھڑی، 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 بسم اللہ۔ قد میرا نکا، میرے کول ہتھ نہیں آندا، اینا اچا تسیں اوہ لگایا ہے۔ اوہ سٹینڈ اچا اس واسطے لگایا نا، کوئی نیانیاں نے اوہناں آ کے چھیڑے نہ اوہنوں۔ الحمدللہ جی، قرآن پاک پڑھن توں بعد جیہڑا نا نال ہی میں نا جھاڑو پھڑ لیا، میں کہیا صفائی کر لینی، نال پیاس لگ گئی، پانی وی پھڑ لیا۔ ہن پانی پی کے صفائی سفوئی کر کے اس توں بعد جیہڑا نا ناشتہ بنانا سٹارٹ کراں گی۔ تے اماں جی نے اس ٹائم صبح نا کھول دیندے پٹی، کہندے کہ نا کھول دو پٹی تے تاکہ نا منہ ہتھ دھونا فیر پٹی گلی نہ ہو جاوے، فیر رات نوں بنھ دئی دی ہے۔ تے کہ رات نوں سکون وی ہوندا۔ فیر امی کہندے کہ نا بازو وی دکھن لگ جاندی ہے۔ اچھا، صبح ساہ آ جاندا وا بانہہ نوں تے شام نوں نا فیر کٹی جاندی بانہہ۔ الحمدللہ جی، صفائی وغیرہ ہو گئی ہے تے ہن کچرا جیہڑا نا، کلر والی مٹی اینی اکٹھی ہوئی پئی ہے تے ہن باہر سٹ کے آؤنی آں۔ ایہہ دیکھو۔ اج جی الحمدللہ باہروں وی صفائی کر دتی ہے تے گھر دا باہرلا حصہ وی ایڈا سوہنا لگن ڈیا۔ صفائی ہووے نا گھر دی وی تے باہر دی وی، تے فیر سوہنا ہی سوہنا ہوندا۔ فیر دل کردا، ایداں خوشی ہوندی، تے جدوں گندا ہووے تے فیر پریشان، عجیب جیہا لگدا۔ جی امی جان، اج دھپ تاں کوئی نہیں نکلی، اج کی بنے گا؟ اللہ وارث۔ اج دھپ کوئی نہیں نکلی۔ اللہ تاں ہے نا۔ اللہ تاں ہے ہی تے ہے کہ اللہ دھپ کڈھسی۔ اچھا۔ ہاں۔ ہاں، فیر ویہلی ہو گئی؟ اگ شگ تینوں بال دیاں؟ نہیں، بال دیاں، مذاق نہیں ہو، کیونکہ ہن روٹی دا انتظام کر لئی، بھکھ بہت لگی کھڑی۔ اگے میں تینوں نہیں کہیا، میں کہیا چلو ویہلی ہو لین دے فیر۔ اوہ مینوں چپراں دے دے، تینوں میں اگ بال دینا۔ دھپ کڈھ، ایڈی سردی چ نہیں ہن تاں طاقت کوئی نہیں ہے۔ سوہنے ربا، توں دھپ کڈھ، دھپ کڈھ میرے پیارے ربا، میرے سوہنے ربا، توں رحم کر۔ ماں اللہ نوں ہتھ جوڑ کے کہندی پئی، اللہ سوہنیا دھپ کڈھ۔ ہاں جی، کی بنان لگی؟ کیہڑی ڈش؟ Your favourite یا مائی فیورٹ؟ اینی مینوں انگلش نہیں آندی۔ اچھا۔ انڈا۔ انڈا آملیٹ، یعنی کہ وچ پیاز وی ہون گے، مرچاں وی ہون گیاں، ٹماٹر وی ہون گے، ہیں؟ ہاں۔ تاں فیر سواد آ جائے گا روٹی کھان دا، ہیں؟ آ ساری دیگچی امی کالی ہوئی پئی، تسیں چلھے تے رکھ کے دے چلے گئے ہو۔ آ دیکھو۔ آہ ساری کالی ہوئی پئی۔ ہوئی وی نا؟ ہو گیا جے گرم۔ آہ ویکھو نا، دھواں نکلن ڈیا۔ چک لو، پی لو جے پینا تاں۔ ایہہ کی ہیگا؟ بتاؤں۔ پستہ، بتاؤں نہیں، پستہ۔ چل کھواؤ۔ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی، امی صبح صبح پستہ کھا رہی، دھو کے، دھو کے کھا رہے ہو نا؟ ہاں۔ تے اودھر جی ماشاءاللہ ساڈے ہن پراٹھے بنن لگے، نال جی انڈے دا آملیٹ بنے گا، VIP قسم دا، ہے نا؟ انڈے واسطے جی ساڈا سارا سامان دھو کے آ پیا ہویا، جیندے وچ انڈا بنانا، اوہ آہ چیز ہے۔ سسٹر نے کمنٹ کیتا سی کہ اماں جی دا اگر بلڈ پریشر ودھدا نا تے اماں جی نوں پراٹھا نہ دتا کرو۔ اماں جی کہندے کہ روٹی خود، روٹی رکھی دتی۔ رکھی دتی آ، لیکن اسی فیر وی تھوڑا جیہا وچ لا دتا تاکہ امی شوق نال روٹی کھا لین۔ جے اگر نہ نا لاندے تے فیر امی نے کہنا سی کہ مینوں جان کے نہ رکھی روٹی دتی۔ اندر وی اچھے طریقے نال لگایا وا، باہر نہیں۔ چلو صحیح ہے۔ ایہہ تے پراٹھے بن گئے آ تے اج نا بڑے دناں بعد جا کے نا ساڈا دل کیتا، کیونکہ اسی کدی کدائی بنانے آں ٹماٹر، پیاز تے مرچاں پا کے تے دوسرا آملیٹ بنائی دا وا۔ تے اج جیہڑا نا سرسوں دا تیل میں کڑکن واسطے رکھ دتا تے پیاز دیکھو میں ٹوکری نکی جیہی بھر کے کڈھی ہے۔ تے اج نا تہانوں فرائی پین نظر آ رہیا ہے، نہیں تے تہانوں ہر روز جیہڑا نا تہانوں دیگچی نظر آندی، اوہ چ ہی ہانڈی پکانی ہوندی ہے۔ تے اج میں کہیا ایہنوں وی نال کڈھ لئیے، لیا کس واسطے، استعمال ہی کرنا نہیں ہیگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور فرائی پین دے حساب نال چھوٹی جیہی لئی۔ ہاں جی امی، گھیو توں بغیر روٹی کداں لگ رہی ہے؟ لایا ویسے تھوڑا لایا۔ مزہ آ رہیا روٹی دا امی؟ کیونکہ جی امی جان کھا رہی جی بکرے نال روٹی، جیہڑا ساڈا سپیشل بکرا ہوندا، کیونکہ انڈا جیہڑا گرم ہیگا، امی نوں الرجی ہو جاندی ہے، اس واسطے امی نوں انڈا نہیں دینا۔ ہاں جی امی، صحیح لگ رہی نا روٹی؟ مزے والی کہ نہیں؟ اتے منہ کر کے تے گل کرو۔ میں مرکی ہے۔ اچھا۔ روٹی ہوندی ہے تے گلاں اینیاں اینیاں کردے۔ ہاں، جدوں لڑنا ہوئے نا، فیر ماں بہت گلاں، بھاویں پوری روٹی منہ چ ہووے، فیر ماں گالاں نال شروع ہو جاندے نیں، ایویں ہی نا امی؟ ہے نا؟ ہن میں چھیڑاں تھوڑا جیہا تاں فیر شروع ہو جائے گی امی۔ ہیں؟ چھیڑاں؟ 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 ہسدی امی۔ ایہہ میرے واسطے رکھیا، میں کٹنا؟ ہاں جی۔ آہ دیکھو زخم میرے، جلد الرجی ہے مینوں ایہناں نال۔ چلو مرضی تیری۔ فیر چیرے ہیگے، ہن ناشتہ وی نہیں بننا میرے توں، فیر تسی کہو گے کہ فیر میں ہن زنانی بن جاواں، ناشتہ بناواں۔ اوہ تاں ادھر نہیں ہے تیار۔ اور چھری دے۔ انڈا کھلن لگا جی ساڈا۔ کھول لے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بہت زور لگ رہیا تیرا ایتھے۔ کیا بات ہے۔ انڈا کھانا تسی؟ کھا لو تھوڑا جیہا، کچھ نہیں ہوندا، ہیں؟ پتہ نہیں، مینوں تاں ڈر ہوندا۔ کی توں ڈر ہوندا؟ ڈر کس چیز دا ہوندا امی؟ ہاں؟ اگے تاں کھاندی کوئی نہیں۔ تے ہن نہیں کھانا؟ فیر تسی کھانا؟ عمران، اک برکی دے چا۔ میں مڑ کوئی نہیں دینی۔ ترسانا ہے میں مڑ۔ لے آ۔ امی کہندی لے آ۔ چلو فیر بریک لاؤ روٹی نوں۔ بن رہیا آ، بن رہیا، تھوڑا جیہا رہ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے گئے ٹماٹر، ٹماٹو۔ مرچاں جیہڑیاں نا تھوڑیاں جیہیاں پانیاں، سارے نہیں پانے۔ اس توں گھٹ کر، بس، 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 باقی اتے توڑیں۔ اوہ فیر مزیدار لگو۔ چسکے، کدے منہ چوں پانی آ رہیا، یقین کرو، میرے تاں کھڑے کھڑے آ رہیا، ہور جیہڑے ویکھ رہے۔ ہووے تاں ایداں وی کھادا جاندا روٹی۔ دراصل جدوں اپنا ولاگ اپلوڈ ہوندا نا، لوگ اس ٹائم کھا پی کے تے بستریاں چ لیٹے ہوندے ہیں، تے اودوں چیز کوئی دیکھن اس طرح دی، ہاں جی، تے دل کردا ضرور ہے، منہ چ پانی ہوندا ضرور ہے، بھاویں پیٹ فل ہووے، کیونکہ کسے نے دال کھائی ہونی، کسے نے سبزی، کسے نے گوشت، کسے نے بکرا۔ کی خیال ہے؟ بالکل۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ لو جی، الحمدللہ، اوپر جیہڑا نا ڈھکن دے دیندے تاکہ انڈا جیہڑا نا اوہنوں تک ہلانا نہیں ہیگا، تھوڑا جیہا پک لوے۔ پر اک گل میری تسی وی نہیں مننی۔ کی؟ میری نہیں سننی۔ رسیاں میں کہیا سی دونے جیہڑے کپڑے کھولن والیاں میں ٹائٹ کر کے بنھ دو، تسی بنھی۔ آ ہن توں کپڑے لاہیں گی نا، آ کپڑے لاہیں گی، تینوں رسیاں ٹائٹ کر دیاں گا، ٹھیک ہے؟ ٹھیک۔ ماشاءاللہ جی، پیزا ہی بن گیا ہے نا؟ ہاں جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ جی ماشاءاللہ، چسکے نظارے، ہائے ہائے ہائے۔ ایہہ جی ہن روٹی کھانی ہے تے فیر جا کے رات نوں کھائی دی، ایداں ہی ہے نا؟ ہاں جی۔ دو ٹائم آپاں کھانے آں روٹی۔ عشاء دی اذان ٹائم۔ عشاء دی اذان ٹائم۔ ماشاءاللہ جی، نال چلھے دی اگ، انگاریاں دی لکڑاں، نال روٹی، چائے، پراٹھا، پانی، تے فیر روٹی کھان دا، اوہ وی سردیاں چ۔ مزہ آندا۔ مزہ آندا۔ گرمیاں نوں تے چلھے دے کول تے ایڈا پسینے پسینے، برے حال ہو جاندے آ۔ دل کردا ایتھوں چلھے توں اٹھ کے پراں چلا جاوے۔ کتے پراں جاندا، ٹھنڈی ہوا آندی، سکون آ جاندا۔ آ دیکھو کنا وڈا بلا گوری دا ددھ آ کے پی گیا۔ او جا رہیا تے او گیا۔ ایہہ ددھ چھڈیا، باقی سارا پی گیا۔ امی جان، کپڑیاں توں اپنی چنڈ چھٹ جائے گی اج؟ ایویں برش ماری رکھدے نیں، اک دن پاندے نیں، فیر دھونا شروع کر دیندے نیں، ایویں برش۔ آ کپڑے ساریاں نوں رنگ لائی بیٹھے ہو، جیہڑا دیوار نوں لگا ہے، دیکھو پھلاں تے سارا لال کلر ہویا پیا۔ الحمدللہ جی، ناشتہ واشتہ کر کے، کھانا شانا تے ویہلے ہو گئے آں، ہر چیز برتن سمیٹ کے۔ ہن تہانوں نظر آ رہی ہونی میں تیار ہو گئی ہاں تے ہن اسی جا رہے ہاں جی اک کم۔ اسی کوشش کراں گے کہ اگر ویڈیو بنان دی، اگر نہ بنا سکے نا تے فیر اسی آن کے دساں گے کہ اسی کتھے جا رہے ہاں۔ ہاں جی، چلیے۔ ہاں جی، چلیے۔ اسی جی جتھے جا رہے ہاں، انشاءاللہ تعالیٰ کوشش کراں گے اسی ویڈیو بنائیے، ہیں۔ ہاں۔ ہو سکدا ہے نا کچھ بندہ اچھے وی نہیں سمجھدا ہے، تے فیر آ کے دساں گے اسی کدھر گئے سی۔ انشاءاللہ۔ ہاں، انشاءاللہ دساں گے۔ تے امی نوں دس دے کہ ددھ بوائل ہویا پیا، او الماری دے وچ پیا۔ ٹھیک ہو۔ امی، دھپ آندی پئی، خراب ہی۔ ددھ میں او انگیٹھی چ رکھ دتا وچ، ہیں؟ اتھوں دھپ آندی پئی ہے نا۔ دھپ آندی پئی، اسی فیر آئے ہیں۔ سانوں گھنٹہ ڈیڑھ لگ جانا، 2 گھنٹے، فیر اسی آنے آں، ہیں؟ الحمدللہ جی، جتھے اسی جانا سی تاں ہو کے اسی گھر واپس آ گئے ہاں۔ تے اسی کتھے گئے سی، اوہ وی تہانوں دسدے ہاں کہ ساڈے بہت عزیز نیں، اوہناں نوں اللہ پاک نے رحمت دے نال نوازیا وا تے اللہ پاک نصیب اچھے کرے تے سب نے دعا کرنی اے۔ تے ماشاءاللہ ساڈے واسطے تے بڑی خوشی دی گل اے۔ اور نالے نا اسی اپنے بھین بھائیاں نال وی شیئر کرنا سی، ویڈیو بنانی سی، پر نا اتھے مہمان کافی زیادہ سی، اس کر کے نا فیر اسی ویڈیو نہیں بنا سکے۔ اسی کہیا چلو اسی بول کے اپنے بھین بھائیاں نوں دس داں گے کہ اللہ پاک نے رحمت نال ماشاءاللہ نوازیا۔ ماشاءاللہ جی، ایہہ دیکھو، ایہہ امی دے کپڑے نیں، اک، دو، تن، چار، ایہہ ڈیلی واش کردے نیں امی جان ہوری۔ اور ایہناں نوں کردے کی نیں ایہدے نال؟ پیر صاف کردے۔ ماشاءاللہ جی، اج جیہڑی نا چھوٹے جیہے مہمان نوں مل کے ایہناں دا بڑی خوشی ہوئی ہے۔ تے اس توں بعد نا عمران گئے ہوئے آٹا لین واسطے چکی تے، تے اماں جی مینوں نا آواز دے رہے، تے ہن اماں جی دی گل سندے کہ اماں جی کی کہہ رہے۔ ہاں جی اماں جی، دسو۔ جیہڑا چلھا ہے۔ ہاں جی۔ ایہہ تساں نے بنایا کوئی نہیں نا، تساں ایہنوں کتھوں اماں جی؟ آہ ویکھا، سارا ڈٹھا پیا ہے، ایہنوں وی ڈٹھا پیا ہے۔ تساں جیہڑا نا، تساں کوئی نہیں ایہہ بنانا شنانا۔ اماں جی، ایہہ تیار کر لاں گے، بس اسی ویسے تریڑ وی آ، اماں جی، ایہنوں نا تریڑ وی آئی ہوئی آ، دیکھو نا۔ ہاں، تے میں کہی لینی، تساں کوئی نہیں بنانا، تے میں کہی لیا کے دینی۔ اماں جی، نہ کریو، ایہہ ناانصافی نہ کریو۔ فیر روٹی کتھے پکانی آپاں؟ فیر تہاڈا بریڈ the مسئلہ بنو فیر۔ دیکھو ہن اماں جی غصے دے وچ جاندے پئے آ کہی لین واسطے۔ لو جی، لے آئے کہی۔ اماں جی، نہ، غلطی نہ کریو، پلیز نہ کریو، بھکھ نال سارے مر جاواں گے۔ نہ، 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 اماں جی۔ خیر ہے، کہی رکھی بیٹھے ہو؟ تے اماں جی کو مساں ہی میں اماں جی نوں روکیا تے اماں جی نا چلھا ڈھان لگے سیگے۔ کیوں؟ فیر روٹی تے وی بیٹھے رہیے سارے۔ چلھا کیوں ڈھان لگے سی امی؟ اماں جی کہندے کہ چلھا نہیں صحیح کردے پئے تسی۔ ایہناں کوئی نہیں بنانا۔ اوہ نہیں بنیا تے میں ڈھا چھڈیا نا کہی نال۔ اوہ تاں کچا چلھا سی، ماں ڈھا دتا۔ ہاں، تے آہ جیہڑا اے، اوہ ایہنوں بنا لینے امی، کیہڑا روٹی نہیں پکاندا؟ نہیں، لے۔ تسی نہیں بنائی دینے۔ ماں مذاق مذاق چ نا کہی واقعی سچی نہ مار دیں۔ آہ ماں واقعی سر لیندی پئی، میں تاں کہیا مذاق چ امی۔ اوہ ٹٹ جائے گا، خدا دی بندی، کی کر میں منت من لو۔ میں تاں نہیں، قسمیں میں تہانوں امی سویرے نہیں نا، سویرے۔ تے اے نہیں ایویں مینوں کارے کردی، اے وی کردی، توں وی کرنا۔ امی اوہنے تھوڑی بنانا، میں بنانا۔ میں نہیں، میں پرا رپھڑ آپے تھنا نال پیا رہسی ایتھے۔ آ میری شہربانو۔ نہیں، آ میرا گلاب دا عرق، آ میرا گلاب، آ میرا سیباں دا مربہ، میرا آملیاں دا مربہ۔ پاگل آ، مینوں ول ہی نہیں آوندا، مینوں ول وی نہیں آوندا، مینوں ول وی نہیں آوندا۔ اللہ سوہنے، تہانوں تاں کھاون دا اے۔ کھاؤ، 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 کھاؤ۔ ایہہ ماں صحیح غصے چ آئی پئی اے۔ راضی اے؟ نہ تساں بناونا تے نہ تساں کو کرنا۔ اوہو، اوہو، میرا دہی، او میرا ملائی والا دہی۔ امی، امی ملائی والا دہی اے۔ رکھ دے، نامقدس کئی چک کے رکھیا۔ ماں بنا دیاں گا سویرے انشاءاللہ۔ ایتھوں ایہہ ترڑیا کھڑا اے، ایہہ ہلدا وا، ادھروں ایہہ وی ہلدا وا، تے ایہہ وچوں وی نکل گئی مٹی شٹی کہ سیمنٹ سی۔ اس واسطے مٹی سیگی۔ اج تاں سارا ایہدا چیریا گیا۔ ہاں، تھلیوں سارا چیریا پیا۔ تے امی مینوں دو چار واری کہیا، بس ایویں ٹائم ای نہیں لگیا۔ جدوں ایتھوں آئے، جدوں کندھ ڈگی سی نا، اودوں ایتھوں آ اٹاں وجیاں۔ لسی پین نوں بڑا دل کرن ڈیا سی، تے اج نا لسی جیہڑی اسی بنانی اے، نمکین نہیں بنانی، مٹھی بنانی اے۔ لونی مٹھی جیہڑی ہو گئی نا، بہت مزہ لگدی لسی۔ تے نالے نا کپڑے میں کڈھ کے رکھے ہوئے آ، ہجے ہور وی کپڑے کمرے دے وچ پئے آ، سارے اکٹھے کر کے نا تے اج میں دھو دینے، کیونکہ نا فیر زیادہ کپڑے ہو جاندے نا تے فیر اک تے مشکل وی ہوندی اے، اور موسم جیہڑا تہانوں پتہ کہ سردیاں ہوندیاں، فیر دھپ کئی ہفتہ ہفتہ تاں دھپ ای نہیں نکلدی ہیگی تے نہ کپڑے سکدے آ۔ اس کر کے نا دھپاں نکلن ڈئیاں وا تے کپڑے جیہڑے نا سک جان گے۔ امی جی، پٹ لو گے یا میں وی تہاڈے نال لگاں؟ ہاں امی؟ دوری دھو لیا۔ دوری دھو لیاواں؟ لو جی، امی کہندی کہ کنڈی دھو لیا تے نال سوٹا دھو لیا۔ دوری سوٹا۔ کون دوری سوٹا؟ امی ہسی اے دوری سوٹا کہہ کے۔ کملیا۔ دے دے، دے دے، میں دھو کے لے آواں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ چلو جی امی، آ میں رکھ دتے ڈاؤن تے۔ ہن جی سوٹا چک لئیے۔ میں کہہ رہیا میں دھنیا ڈاؤن تے رکھ دتا۔ ایہہ شاپر نوں ہن کی کرنا میں؟ امی نے ٹائر اپنا شاپراں واسطے بھریا ہویا۔ کوئی تھاں چھڈی اے امی تسی؟ لو جی، دوری سوٹا وی دھوتا گیا، دھنیا وی۔ اے لو امی، آ مرچ۔ ایڈی کو صحیح اے؟ بڑی۔ لو امی، آ نمک، آ دھنیا منجی تے رکھ دتا۔ دہی لیا دیاں امی؟ رگڑ تاں سہی، دہی دی کاہل آئی پئی۔ اچھا، لڑدی کیوں اے امی؟ جب دے او۔ الحمدللہ جی، ساڈا بکرا تیار ہو گیا۔ ہن ایہدے نال اسی مزے نال روٹی کھاواں گے، ہیں امی؟ بس ایہدے وچ آپاں دہی پا لینے آں کنڈی چ، ہیں؟ ٹھیک اے۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، بڑا زبردست رائتہ ساڈا تیار ہو گیا۔ صحیح اے؟ امی، آ جیہڑا سوٹا اے نا، اینوں روٹی نال صاف کر لینے آں۔ دے امی جی، بسم اللہ الرحمن الرحیم۔ کداں اے؟ سوادی اے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اوئے ہوئے ہوئے، یقین کر سواد آ گیا۔ ہے نا امی؟ کیسا بنیا؟ ہے نا مزیدار؟ کمال اے۔ میں جو بنایا۔ ہاں، ہن توں اینوں چمچاں نال کھا جائیں۔ چھڈیں نہ، ہیں؟ نال چاول ہوندے نا، ہور وی مزہ آنا۔ ہائے ہائے، اج فیر بنا لئیے آلو مٹر نال چاول۔ بنا نہیں، یقین۔ بنانے تسی۔ مینوں بنانے آؤندے تے۔ میرا دل کردا مینوں پکے پکائے چاول مل جان نال۔ رائتہ تے میں فیر بھکھی چنگی، ایویں چنگی اے توں۔ ہاں، راضی ایں؟ جیہڑا بولو اک کنڈا۔ ایہہ روٹی منہ چ ڈگدی پئی اے، ماں اینوں منہ چ پا لا ایتھے۔ او جانے ڈگے پئی، ہیں؟ امی، او مینوں پتہ دیو جیہڑا تہاڈی گولیاں درداں دا، او کتھے، اوہدے نال دی گولیاں لے آواں۔ او کتھے جیہڑے تہانوں کیپسول لیا دتے سی، اوہدے پتے کتھے؟ کدوں لے؟ اودوں؟ ہاں، اودوں دا پتہ کتھے؟ او پتہ اے، او ویکھ، او وی کھڑی گیا تے پتہ وی کھڑی گیا۔ ماں مرضی تہاڈی، کنے دوائیاں تسی کھڑا دتیاں، کوئی ہے گل کرن والی؟ میں آپ ایڈا مینوں منوکھ اے بھئی میں مردی بنی آں تے بھئی لبھا نہیں۔ ٹھیک اے نا، اوہدے نال تہانوں آرام آیا سی نا؟ مینوں تاں کوئی نہیں ہویا۔ کوئی نہیں آرام ہویا؟ نہیں۔ مڑ بدل کے لے آواں؟ ہاں۔ چلو ٹھیک ہو گیا۔ مقدس، میں فیر لے آواں دوائی جا کے امی دی، ہیں؟ تے آٹا وی لینا اے نا؟ آٹا وی ختم ہو گیا۔ بالکل کوئی نہیں، شام دے نہیں ہوئے گا؟ زیرو بٹن۔ دسن تاں انج ڈئی ایں کہ جیویں بڑی خوشی دی گل اے۔ ہور کی کہواں؟ وی آٹا مک جائے تاں بندہ خوش ہوندا۔ نہیں۔ تے فیر؟ پچھن دے وی ختم ہو گیا، وی میں کیہا ختم ہو گیا۔ بڑا سٹائل ماریا ہیگا، جیویں ورلڈ کپ سٹائل ماری دا۔ اوہ تاں میں دسیا وی 0/0 ختم ہو گیا۔ راضی اے امی جان؟ آٹا ختم ہو گیا تاں بڑی چٹکی مار کے دس رہی اے کہ ایندی چٹکی ہن ہتھاں تے چڑھ گئی اے۔ اوہ نہ تے اگے ای اوہ ماردی اے کہ نکی جیہی آ تے چٹکی ماردی اے۔ تسی ویکھی نکی جیہی آ، راضی اے؟ مینوں آہنی آ پتر۔ نہیں، اے ویکھ میتھوں، آ۔ جتنا زور لانا اے لا۔ مینوں تسی نہیں کہندے سی کہ عمران پت آ سبق پڑھ لا، تینوں 5 روپے دیاں گے اک چٹکی وچ۔ اوہ چٹکی ہوندی نہیں آ تینوں۔ اگے تاں ہوندی آئی نا۔ اگے وی کوئی نہیں ہوندی، پتہ نہیں کی وجہ۔ ایہہ ویسے ایندے میں کیہا تیل تول چینج ہون والا، تہاڈی چٹکی خراب ہوئی پئی۔ ہے ہی نہیں، پتہ نہیں انگلی سی نہیں نا ہوندی صحیح۔ چٹکی ساڈے گھروں نہیں ہن نکلدی۔ کر دیندی سیمپل نہیں کہ آئی ہے۔ لو جی، میں جا رہیا سی دوائی لین، رستے دے وچ باندر ڈانس کر رہے۔ نرگس دا ڈانس ہو رہیا۔ واہ وی واہ۔ کیپسول اوہ دینا کہ جیہڑا اک واری کھاوے نا امی، تے چٹ منگنی پٹ ویاہ والا ہووے۔ اچھی نسل دا، غیرت مند نسل دا۔ یار، دو نال آرام آ جائے تے دو دے دے، تناں نال آؤندا تاں تن دے دیو۔ تن لے لو۔ ہاں، تن دے دیو۔ ہاں۔ ٹھیک ہو۔ اک روزانہ دے۔ ایہہ روٹی شوٹی کھان توں بعد؟ ہاں، روٹی کھان۔ چاہ نال، ددھ نال، لسی نال، پانی نال، کاہدے نال کھانا؟ پانی۔ پانی نال؟ پانی۔ اوکے ہو گیا۔ جدوں مرضی کھا لو، کوئی مسئلہ نہیں۔ ہاں، الحمدللہ جی، دوائی امی دی میں لے آیا۔ امی، اڈیاں چا کے دیکھو، اڈیاں چک کے دیکھو، سورج نظر آئے گا تہانوں۔ امی جی ویکھ رہے نیں سورج نوں۔ تے ماشاءاللہ جی۔ او سورج نظر آ رہیا امی؟ ہاں۔ کہ کوئی نہیں آیا؟ آ گیا اک۔ کیڈا اک اے؟ ایڈا اے۔ ایڈا سارا اے؟ ہاں، ایڈا۔ دیکھ لے، ایڈا اے تے ویکھ لے، سارے جہان وچ روشنی کردا اے۔ ہاں۔ ہے نا امی؟ ہاں۔ بڑا سوہنا اے، رتا لال۔ رتا لال۔ ایہہ لو ہن نال دوائی پھڑو۔ روٹی توں بعد ایہہ کھانی اے۔ اینوں میں فیر واپس کر آؤنا امی جا کے، ہیں؟ انہاں نال گل کرنا۔ کیوں، مینوں کی اینوں؟ ایہہ وی، ایہہ مسی پئی اے۔ یعنی کہ پرانی ہو گئی اے۔ امی نوں مسی دا پتہ لگنا، ایکسپائر دے۔ جیہڑا کھاؤ اوہ رس جاؤ۔ ایکسپائر کینوں کہندے نیں؟ ہاں۔ کی؟ ایکسپائر۔ ہاں۔ کہو۔ انسپائر۔ ایکسپائر۔ افسر۔ افسر نہیں امی، ایکسپائر۔ پیر۔ امپائر وی نہیں، ایکسپائر۔ کرکٹ تھوڑی کھیلی جا رہی اے ایتھے۔ مینوں نہیں آندی۔ السلام علیکم۔ امی، تہاڈی بخار دی وی دوائی لے کے ہن آ گیا۔ تے مقدس، جیہڑی آ بریڈ اے، بریڈ کہہ رہیا ہاں، شیرمال اے نا، ایہہ ایکسپائر نہیں سی ہیگی۔ اوہ آپاں نوں غلط فہمی ہوئی۔ دراصل ایہہ سی کہ 21 نومبر تے 26 نومبر 2024 تک سی۔ اوہ اک اک مٹیا ہویا سی دوناں سائیڈاں نوں۔ اوہ سارے انہاں مینوں دکھایا، میں کہیا یار مشین اپنی چینج کرو جیہڑی پرنٹ کردی اے۔ اچھا۔ ایہہ لا۔ دراصل جی ایکسپائر نہیں سی ہیگی، سانوں غلط فہمی ہوئی اے۔ ہاں جی امی۔ نہیں، توں ویکھ کے تے لویں۔ نہیں، صحیح آئی۔ ایہہ گولیاں تہاڈیاں، ایہدے چوں تسی دو کھا لینیاں، ٹھیک اے؟ تے باقی رکھ دینیاں، ہیں؟ اور نکی جیہی مینوں دینی، میرا کتی ہاں لڑدا۔ امی دا ہاں لڑدا پیا، امی نوں وی دے۔ امی لے لو اتھوں۔ نہیں، توں دے۔ تے تسی لے لو امی۔ نہیں، ایہہ دے وے۔ میرے ہتھ نہیں صحیح۔ اوہدے ہتھ نہیں صحیح اے، کپڑیاں والے ہتھ، توں تے کپڑے نہیں دھوندی پئی۔ ہاں، دوڑی ویکھ۔ لو جی، ڈاکٹر نے نا ایہہ والی ٹیوب دتی سی کہ اماں جی دے نا اوپر مالش کر کے نا ہتھ دے، بازو دے اوپر، تے اوپر فیر پٹی بنھ دینی۔ تے ہن میں نا ایہہ والی ٹیوب جیہڑی لگا کے بنھ دینی تاکہ اماں جی نوں نا سکون آ جائے گا صبح تک۔ آہ دیکھو، اوپر نا ہڈی بنی ہوئی اے۔ جس جس۔